ولیمے دے ویندے جب تک گھٹی کتے دا موتر تے گڈھا دا موتر نہ پیو تو ٹکر آدم نہیں تھیندا یا ایھا الذین آمنوا انما الخمر والرجسم ہو استاد پڑھ دے بیٹھے میں کلا پڑھدا کھڑا شراب نہ پیوائے اللہ سی دی ذات پاک ہٹ کے بھائی چیز تو ہی اللہ سے ہٹ کے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین اگر ایمان والے ہوئے تو سود ہی نہ کھوائے تیجی شے پڑھا چا ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا وسيصلون سعيرا ان الذين او لوگ ياكلون جڑے کھاندے پن کھاندے راس سن اموال اليتامى یتیمہ دا مال ظلم کرتے کھاستے جبر کرتے زیادتی کرتے حق کرتے فی وچ بطون ڈھڈ ہم ہونا دے نارا جہنم دے انگارے جے یتیمہ دیا مڈیاں کھا دین او کو ایسی دے چینے اندر کہنی وے آئی تے جائیں حلال کرتے کھا دے تھریشر دے ودائی دل ہندے جو ستے نیندرو تھیں